حبیب اجمی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار سود دین دیا بڑا آپ اتنی بندے لگے جن دے کول قرضہ لینا ہے ہاں بھائی لیا مال اسا کہ جی مہربانی فرماؤ میرے کو کوئی نہیں آپ نے فرمایا کوئی شے ہے ہی اسا کہ جی میں بکری ایک ذبح کیتی ہے تو اندہ سیر آندہ ہے آپ نے فرمایا چل لے لیا باقی رقم اتھے ہی گھر آئے تو بیوی نے آکھا لکڑی بھی کوئی نہیں آپ مڑ گئے جن دے کولو پیسے لینے ہیں لکڑی شکڑی لین دی تو روٹی پکی جدو اس ہانڈی دے اندر سالن کڈن لگے تو ویچ خون حبیب اجمی ڈر گئے آپ دی بیوی نے فرمایا خوف کھا جا اللہ سونا بڑا ڈاٹ ہے تے حبیب اجمی آپ دے دل سے خیال آیا توبہ بھی کرنی ہے تے کرنی بھی کسی چنگے بندے دے آتے تے آپ نے فرمایا ساڑھے اس ایریے چنگا مولوی کیڑ ہے بیوی نے دسیا حسن بصری ہے جی آپ حسن بصری ال جا رہے تھے راہ چنو گراؤنڈ وچوں لگ گئے تے بچے کھیڑ دے پے بچے پیچھے ناس گئے ایک بچہ بولے اسا کو پیچھے ہو جاؤ حبیب اجمی پہ آندا ہے تے بڑا بڑا سود خور ہے کدیں ان دے پیران دی خاک ساڑھے تے پہ گئے تھے اسی نہ بدبخت ہو گئے ساڑھے پاکستانی کرنسی چل دی سود تے جی ہر سال نما سود شرع سود کوئی نہیں منتخب بندی امام حسن بصری کو گئے تیرت کیتی سونے میں توبہ کرنا چاہنا آپ نے فرمایا آئندہ پھر شرم کھا جا بھائی بجمی نے فرمایا اللہ معاف کر چھڑے نے فرمایا دعائے فقیرہ رحم اللہ حبیب اجمی امام حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ چو توبہ کر کے جدو واپس نکلے نے اور اسے گراؤنڈ چو گزرے جتے بچے کھیڑ دے پہنے بچے پیشاں ہو گئے وہی بچہ بولے آؤ نہ کیا یار پیشاں ہو جاؤ حبیب اجمی توبہ کر کے پیاؤں دے کدائیں ساڑھے پیران دی خاک اللہ دے حبیب تے نہ آیا جاوے کوئی نہیں سمجھ آئی پہلے وہی بچے جڑے گل پہ کر دینے یار ایدے پیران دی خاک ساڑھے تے آ گئی اسی بدبخت ہو جاواں گے یعنی سود خور دے پیران دی خاک بھی آ جاوے بندہ بدبخت ہو جاندہ ہے جنہ دا کبھی سود خور ہوئے جنہ دا قانونی سود آڑا ہوئے کبھی نہ انتظامیہ ساری سود خور رشوت خور ہوئے او تو حاجی کوئی نہیں بندہ مونال بنیا رویتا ہوں دی مرضی ہے جدو توبہ بندہ کر جاوے کر سچے دل نال جاوے موڑ اللہ بچیاں دے دل چ محبت پا چھڑ دے جے قوم نو دسدا ہے او پیشاں ہو جاوو جاندی واری ہو رہا اوندی واری ہو گیا جے او ہن ہو رہا کہ آ گیا جے تے بچے اپنے سگیاں نو آندے نے او یار پیشاں ہو جاوو ہن خاک نہ اڑایا جے ہن خون ہن خاک نہ اڑایا جے گٹا نہ اڑایا جے بیلیاں پوچھیا یار اگے اوہی حبیب اجمی تو آکھیا پیچھا ہو جا ہن اوہی حبیب اجمیاں نے خاک نہ اڑایا جے فرمایا اگے جدو گزرے اللہ دا مجرم سی ہن جدو آیا ہے اللہ دی بارگاہ چ توبہ کر کے آیا ہے تے مالک دی بارگاہ چ جیڑا بندہ توبہ کر جاوے وقت دا شرابی بھی ہووے اللہ اللہ دا ولی بنا چھڑدا ہے ہن بچے پہ اندن گٹا نہ اڑاویں انہاں کہو کیوں میں اللہ دا حبیب پہ آندے ان دے کپڑیاں تے کدیں ساڈے پیراں دی خاک نہ آ جاوے